بسم اللہ الرحمن الرحیم لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ ایڈا سونا انعام محمد صلی اللہ علیہ وسلم، ایڈا سونا انعام محمد تے جد کوئی موتھی علاوے ایک لب دجے لب دے تائیں، ایک لب دجے لب دے تائیں تے کٹ کٹ جبھیاں پاوے، جے نہیں اعتبار تے کہ محمد صلی اللہ علیہ وسلم، جے نہیں اعتبار تے کہ محمد آنکھیں تے آزماوے، صلی اللہ علیہ وسلم تے صفت نہ کیتی جاوے۔ سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، آمینہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال، میرے اور تساں دے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ، جتنا مجمع اتنی آواز نہیں، میرے پیارے لاڈلے اور پیارے محبوب دا نام آئے، مسجد گونج جائے جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے اجدا عظیم الشان فقید المثال 9 دسمبر 2022 اس عظیم الشان فقید المثال خطبہ جمعۃ المبارک دا عنوان رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے قیمتی آنسواں دا تذکرہ کرنا چاہنا وا۔ میں قربان جاواں الہ آباد والیو، کتاب و سنت دیو پروانیو تے دیوانیو، میں اگر حدیث دا مطالعہ کراں، سیرت دیاں کتاباں دا مطالعہ کراں، مینوں کیتے جناب آدم علیہ السلام دے آنسو ہی آنسو نظر آندے نے، کیتے جناب نوح علیہ السلام دے آنسو ہی آنسو نظر آندے نے، کیتے جناب شعیب علیہ السلام دے، کیتے جناب یوسف علیہ السلام دی اکھاں چ آنسو نظر آندے نے، کیتے جناب یعقوب علیہ السلام دیاں اکھاں اندر آنسو نظر آندے نے، کیتے جناب ایوب علیہ السلام دیاں اکھاں اندر آنسو نظر آندے نے، ابراہیم خلیل اللہ، جناب عیسیٰ، جناب موسیٰ علیہ السلام، کموں پیچ 1.25 لاکھ انبیاء اور 1.25 لاکھ نبیاں اندر اکھاں اندر آنسو نظر آندے نے۔ میں قربان جاواں او لوگو، پر میں
سارے انبیاء دے آنسو بڑے قیمتی نے، پر میں قربان جاواں میرے محبوب دے آنسو سب نالوں قیمتی آنسو نے۔ میں قربان جاواں میرے محبوب علیہ السلام نو اللہ نے بڑیاں شانہ بڑیاں عظمتاں عطا کیتیاں، کیتے میں اگر حدیث دا مطالعہ کراں، قرآن نو تفسیر نال ترجمے نال اگر میں پڑھاں، دل لگا کر کے پڑھاں، میں قربان جاواں اور لوگوں کتے مینو جناب صدیق اکبر دیاں اکھاں در آنسو نظر آؤندے نے، کتے جناب عمر فاروق، عثمان و علی، طلحہ، زبیر، خبیب، سعد، سعید، کموں پیش 1.5 لاکھ صحابہ دیاں اکھاں در آنسو نظر آؤندے نے۔ میں قربان جاواں پر آج میں اپنے پیارے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے آنسوان دا تذکرہ کرنا چاہنا، کتنے قیمتی میرے محبوب دے آنسو نے۔ آؤ اللہ دا قرآن سماعت فرماؤ، آوازاں دیئے مولا فرماندے نے، لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ۔ فرماندے نے اے میرے محبوبہ اپنی نبوت والی زبان جو اعلان کر دے تے دنیا جہان دیا لوگاں نو دس دے، اور دنیا جہان دیا لوگوں کتے تو کھچ نہ رہ جایا جے، کتے پلے کھچ نہ رہ جایا جے۔ لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رحیم۔ ہاں قرآن تیری عظمت تو صدقے تے قربان جاواں تے سارا جہان قربان کر دیا، حق ادا نہیں ہو سکتا۔ ترجمہ کیے، ترجمہ سن لو۔ اللہ فرماندے نے تحقیق میں رب نے توڑے وال ایسا نبی بھیجے ہے، توڑے وال ایسا رسول بھیجے ہے جیڑا توڑے چویں تے توڑیاں جانا چویں۔ وہ نبی اتنا رؤوف رحیم نبی ہے، وہ توڑی تکلیف نو اپنی تکلیف سمجھ دے، توڑے دکھ نو اپنا دکھ سمجھ دے۔ میں قربان جاواں وہ نبی اتنا رؤوف رحیم نبی ہے، اس محبوب دے آنسو بھی بڑے قیمتی آنسو نے۔ میں قربان جاواں جس نبی نو اللہ نے رؤوف رحیم نبی بنا کر کے بھیجے ہے، اس نبی دے آنسو سب نالوں قیمتی آنسو نے۔ ایتھے بچہ روے ماں سینے نہ لا لیندی ہے، ماں لاڈ کر دیئے۔ ایتھے بچہ روے باپ سینے نہ لا لیندہ ہے، باپ چپ کرواندہ ہے۔ ایتھے ویر روے ویر اٹھا لیندہ ہے، ویر سینے نہ لا لیندہ ہے۔ میں قربان جاواں تسلیاں دین دینے، گھر والے برادری والے اپنے بیگانے سب تسلیاں دین دینے، پر میں قربان جاواں میرے محبوب دے آنسو کتنے قیمتی آنسو نے۔ الہ آباد والیوں آصف صاحب آواز اتھے بالکل ٹھیک سی، آواز اتھے کر کے آجو بیٹھو تسی، اللہ تعالیٰ تو برکتہ نال نوازے۔ توجہ فرماؤ ترا، میں محبوب علیہ السلام دے آنسوان دا تذکرہ کرنا چاہنا، اور کتنے قیمتی آنسو میرے محبوب دے۔ میں قربان جاواں ایک دفعہ دا ذکر جگہ دے پیر صلی اللہ علیہ وسلم نے رب دے کلوں اجازتاں لے لیاں نے۔ آج میرے محبوب نو ماں دی یاد آ گئی ہے۔ میں قربان جاواں اس ماں دی یاد آ گئی ہے جیڑی ماں دنیا
تو جان والی ہے تے ابوا نامی جگہ تے میرے محبوب دے رخسار چوم دیے میرے نبی دے ہونٹ چوم دیے میرے نبی دا چہرہ چوم دیے نال ماں آمینہ پتہ اردہ کر دیے میری محمد صلی اللہ علیہ وسلم پتر اللہ تینوں بڑیاں شانہ دے گا اللہ تینوں بڑیاں عظمتاں عطا کرے گا رب تینوں بڑے چن لائے گا پر تیری ماں نو ویکھنا نصیب نہیں ہونا اج میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نو سیدہ آمینہ دی یاد آ گئی ہے تے میرے محبوب عرضاں کر دینے اے عرشان دے یا ربا میرا دل چاندے میں ماں آمینہ دی قبر تے چلا جاواں آسمان دیاں بلندیاں تو آواز دیئے اے میرے محبوبہ تسی جا سکدے ہو میرے آقا چل دے اب وانامی جگہ تے تشریف لے جاؤں دے نے اس طرح قبر تے ماں دی قبر تے کھڑے ہو جاؤں دے نے نال میرے نبی دے جان نثار نال میرے نبی دے وفادار نے نال میرے نبی دی فوج نال میرے نبی دا لشکر تے میرے آقا ماں دی قبر تے کھلے نے تے اکھاں ڈل پئیاں نے اکھاں دروں سوا آگئے نے تے میرے آقا روئی جا رہے نے اکھاں دروں سوا آگئے نے نبی دے جان نثارہ نے میرے آقا دے منے دیکھے نبی دے جان نثارہ دیاں اکھاں درویاں سوا جاؤں دے نے نبی دے جان نثار بھی رونا شروع کر دین دے نے جایا کر کدے قبرستان اندر جا کر کے اے بھی نقشے جمایا کر اے قبر میرے باپ دیئے اے قبر میری ماں دیئے اے قبر میرے رشتہ دار دیئے اے قبر میرے دادے دیئے اے قبر میری دادی دیئے اے قبر میرے نانے دیئے اے قبر میری نانی دیئے اے قبر میرے شیرہ رنگ ویر دی قبر ہے اور قبرستان اندر جا کر کے اے بھی نقشے جمایا کر اے قبر میرے باپ دیئے اے قبر لوریاں دین والی میری ماں دی قبر ہے جا کر کے نقشے جمایا کرتے مولانا نے بڑی پیاری ترجمانی کی تھی آوے خلو شاماں پہ گئیاں لوکی ٹر گئے یاداں رہ گئیاں آج میرے محبوب نو والدہ دی یاد آ گئی ہے اکھاں ڈل پئیاں نے اکھاں دروں سوا گئے نے تے میرے محبوب زاروں کی تار رہی جا رہے نے آوے خلو شاماں پہ گئیاں لوکی ٹر گئے یاداں رہ گئیاں جو لکھیاں تقدیراں وہ گئیاں پڑھو لا الہ الا اللہ بولو لا الہ الا اللہ و جگ فانی سنو چھڑنا و جگ فانی سنو چھڑنا جو بیجیں گا او وڈنا ہے سر تے پیاں پتا لگنا ہے کہو لا الہ الا اللہ بولو لا الہ الا اللہ اتھو کلے ہو گئے جوڑے نے کئیاں ہتھی پتر ٹورے نے اور اتھو کلے ہو گئے جوڑے نے اور اتھو کلے ہو گئے جوڑے نے کئیاں ہتھی پتر ٹورے نے کئیاں ماپیاں نے مکھ موڑے نے کہو لا الہ الا اللہ بولو لا الہ الا اللہ اوئل آباد والیاں پروانیاں گل بڑی توجہ والی جاوے قبر دی آبادی
نو آبادیاں دی بربادی نو جا ویخ قبر دی آبادی نو کدے جایا کر قبرستان اندر جا کر کے اس اللہ دے نیک بندے واسطے بھی دعا کریا کر جنوں دنیا اج بھی جان دیئے مولانا شریف الہبادی رحمت اللہ علیہ دے نام تو جا ویخ قبر دی آبادی نو آبادیاں دی بربادی نو چھڑ دنیا دے غم شادی نو کہو لا الہ الا اللہ پڑھو لا الہ الا اللہ جگاں دے پیر صلی اللہ علیہ وسلم والدہ دی قبر تے کھڑے نے تے اکھاں برس پئیاں نے میرے نبی دی اکھاں چ اس مقام تے بھی اکھاں اندر آنسو آ گئے نے او الہ آباد والیو کتاب و سنت دیو پروانیوں تے دیوانیوں میرے نبی دے آنسو بڑے قیمتی آنسو جے نہیں جان دے آؤ میں تو ڈی ملاقات بدریاں نل کروا دیواں جنگ بدر دا میدان میرے نبی دے 313 یار نے اللہ نے فتح عطا کر دیتی ہے اللہ نے ایسی فتح عطا کی تی تاریخ اندر لکھے آ گیا 313 نو دنیا اج بھی جہان دی ہے واہ نبی دے جان نثارو واہ نبی دے وفادارو میں تو ڈی عظمتاں تو صدقے تے قربان جاواں الہ آباد والیو کتاب و سنت دیو پروانیوں تے دیوانیوں خطبہ جمعہ دا وقت بڑا مختصر ہویا کر دے ادھر میری اکھاں چی اکھاں پایا جینا اللہ دا کرنا ہویا اللہ نے صحابہ نو فتح عطا کر دیتی ہے رب دی رحمت جوش اندر آ گئی ہے صحابہ نے 70 انہاں دے قتل کر دیتے 17 نو گرفتار کر لیا ہے انہاں قیدیاں نو میری آقا دے سامنے پیش کر دیتا جاؤں ہے میں قربان جاؤں انہاں قیدیاں اندر میرے نبی دے چاچا جان حضرت عباس بھی موجود نے حضرت ابو بکر دے رشتہ دار بھی موجود نے عمر عثمان و علی دے رشتہ دار بھی موجود نے میرے آقا نو اللہ نے 4 بیٹیاں عطا کیتیاں کنیاں 4 بیٹیاں او بیٹیاں نو زحمت سمجھن والے ہو انہاں بیٹیاں تو نفرت کرنے والے ہو میرے نبی نو بیٹیاں نل کنا پیار میرے نبی نو بیٹیاں نل کنی محبت ہے اللہ نے میرے نبی نو 4 بیٹیاں عطا کیتیاں انہاں قیدیاں دے اندر سیدہ زینب میرے آقا دی بڑی پیاری تے شہزادی تے لاڈلی بیٹی ہے انہاں دے خامند ابو العاص بھی انہاں قیدیاں چ موجود نے آقا صحابہ کولوں مشورہ لیندے نے قیدیاں دے متعلق ابو بکر دس تیرا کی مشورہ ہے ابو بکر عرضاں کر دے سونیاں جے میرے کل مشورہ لینا چاہندے ہو جے میرے کل رائے لینا چاہندے ہو سونے انہاں کل فدیہ لے آ جائے انہاں نو رہا کر دیتا جائے آقا فرمان دے نہیں عمر 10 13 کی مشورہ ہے نبی دا یار عمر تڑپ اٹھ دے عرضاں کر دے سونیاں جے میرے کل مشورہ لینا چاہندے ہو اے عمر بول دا زمین تے آ اللہ آسمان تے قرآن بنا دین دے میں قربان جاواں نبی دا یار عمر عرضاں کر دے سونے نبی جی اگر میرے کل پوچھنا چاہندے ہو سونے اے جندے جندے رشتہ دار نہ قیدیاں در موجود نے ابو بکر دا رشتہ دار ابو بکر دے حوالے کر دے ہو میرا رشتہ دار میرے حوالے کر دے ہو عثمان دا رشتہ دار عثمان دے حوالے کر دے ہو علی دا رشتہ دار علی دے حوالے کر دیتا جائے سونے صحابہ اپنے ہتھاں دے نالے نہ دیاں گردناں تن تو جدا کر دین پر میں قربان جاواں میرے آقا نے حضرت صدیق اکبر رضی اللہ تعالی
انہو دے مشورے نو قبول فرما لیا ہے۔ میں قربان جاواں لکھ وار جاواں، میری آقا فرماندے نے مکے اندر اعلان کر دیو، او مکے والیو لیو فدیہ، اپنے قیدی چھڑوا کر کے لے جاؤ نا۔ مکے والے فدیہ لے کر کے آ رہے ہیں، اپنے قیدی چھڑوا کر کے لے کر کے جا رہے ہیں۔ ادھر میرے نبی دی پیاری سیدہ زینب، او بیٹیاں والیو، او بیٹیاں نال محبتاں کریا کرو، بیٹیاں نال پیار کریا کرو، جے بیٹیاں دی گل آئیے تے کر جاواں۔ اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیاں نے، آقا اپنیاں بیٹیاں نال اینا کر دے، آقا اپنیاں بیٹیاں نہ لینی محبت کر دے۔ سیدہ فاطمہ جدو میری آقا تے گھر دے اندر آیا کر دیاں، میری آقا دیاں نظرہ پہ جایا کر دیاں، میری آقا اپنے مقام تو کھڑے ہو جایا کر دے سن، اپنی پیاری سیدہ فاطمہ دا استقبال کریا کر دے، پھر میری آقا لیا کر کے فاطمہ نو اپنے مقام تے اپنی جگہ تے بٹھا دیا کر دے۔ میں قربان جاواں، میرے آقا دی سیدہ زینب نو پتہ چلیا میرے خامد ابو العاص بھی انہاں کے دیاں اندر گرفتار نے۔ سیدہ زینب نے کچھ سامان بھیجی ہے، اس سامان دی اندر ایک ہار ہے، میری آقا تک یہ سامان پہنچایا جاؤں ہے۔ آقا فرماندے نے صحابیو اے سامان کتھوں آیا ہے؟ آقا صحابہ فرماندے نے سونیا توڑی پیاری زینب نے بھیجی ہے، ابو العاص نو آزاد کر دیتا جائے۔ ہائے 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 ہائے، میرے نبی دیاں اکھاں برس پئیاں، میرے نبی دیاں اکھاں اندر آنسو آ گئے، میرے نبی دے سامنے سامان پیش کر دیتا جاؤں دے۔ آپ پروانیوں ادھر دیکھے آجے، آقا نے سامنے سامان پیش کر دیتا گئے، آقا نے نا اس سامان دی اندروں ایک ہار اٹھایا ہے تے آقا روئی جا رہے، روئی جا رہے۔ اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیاں نے، آقا دیاں کھانچ زاروں کی تاراں سنے، آقا روئی جا رہے، چھم چھم روئی جا رہے۔ آقا نالے ہار پکڑے آئے، نالے سیدہ زینب دے سامان نو دیکھ دینے، آقا اپنی زبان چو فرمان دینے صحابیو میری زینب دے کر دے حالات بڑے ماڑے نے، میری زینب دے کر دے حالات بڑے ہی ماڑے نے۔ اوہ میں تا کہا کرنا وہاں، اوہ ماپیو تسی تا اپنیاں بیٹیاں دے کلو جائداد بھی کھو لیندے ہو، اوہ ویریو تسی اپنیاں ہمشیرہ دے کلو جائداد دی انگوٹھے لوا لیندے ہو۔ ادھر میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نو سیدہ زینب دے کر دے حالات یاد آ گئے نے، آقا روئی جا رہے نے۔ الہباد والیوں میں تا کہا کرنا بیٹی نو دکھ آئے، بیٹی نو صدمہ آئے، فوراں ماپیاں دے دروازے تے آ جایا کر دیئے، ماپیاں دے نال دکھ سانجے کر لیا کر دیئے۔ آقا فرماندے نے صحابیو میری زینب دے کر دے حالات بڑے ماڑے نے، صحابہ کہندے نے سونیاں دیکھ لو جس طرح کرنا چاہندے ہو۔ آقا فرماندے نے میرا دل کر دائے زینب دا سامان بھی واپس موڑ دیتا جائے، ابو العاص نو ویسے آزاد کر دیتا جائے۔ میرے محبوب دی اکھاں چ آنسو نے، آقا رو رہے نے نال صحابہ بھی رو رہے نے، اور قیمتی آنسو، اتنے قیمتی آنسو میرے محبوب دے۔ اور میں پچھلے جمعے اندر بھی دسیا سی، میرا محبوب جے آسمان والا چہرہ اٹھائے دعا کرے میرا رب قبلہ تبدیل کر کے رکھ دیندہ ہے۔ اور پھر اتنے قیمتی آنسو آقا ساری رات مصلی تے کر دیندے سن، پیر سج جایا کر دے سن، آسمان تو جبریل آیا کردہ سی سونیاں امت دی خاطر اکھاں چانسو نہ بایا کرو، رویا نہ کرو، رات دا کچھ حصہ سون لیا کرو، جس طرح کہو گے کل قیامت نو رب مومی کر دے گا۔ تے ساڈا ایمان اور یقین ہے جے میرے محبوب دی اتنے قیمتی آنسو نے نا تے میرے محبوب دے آنسو رب کدے ضائع نہیں کرے گا۔ میں قربان
قربان جاواں میرے آقا روئی جا رہے نے تے اکھاں چ آنسو نے آقا نے ہار پکڑیا تے فرماندے نے صحابیو ایک تا میری زینب دے کر دے حالات بڑے ماڑے نے دوسرا اے جڑا زینب نے ہار بھیجے ہے نا سامان اندر اے ہار میری پیاری بیوی ختیجہ دا ہار ہے اج میرے نبی نو ماں ختیجہ دی یاد نے روا دیتا ہے میرے نبی دیاں کھاندراں سنے آقا فرماندے نے صحابیو اے میری پیاری ختیجہ ہار اپنے گلے اندر پایا کر دی سی تے میں محمد نو بڑی پیاری لگیا کر دی سی میں قربان جاواں آقا فرماندے نے صحابیو او میری پیاری ختیجہ جڑی دکھا اندر بھی میرا سہارا بندی سی سکھا اندر بھی میرا سہارا بندی سی دکھ آندہ سی کوئی پریشان نہیں ہوندی سی زینب پھر بھی میرے نال جو خوشی دا موقع سی تے اے ختیجہ پھر بھی میرے نال خوشی اندر تے غمی اندر ہر وقت ختیجہ میرے نال ہی میں قربان جاواں اج میرے نبی نو ماں ختیجہ دی یاد نے بھی روا دیتا ہے بلکہ ایک دفعہ دا ذکر جگہ دے پیر صلی اللہ علیہ وسلم آقا کمرہ حرسیہ اندر تشریف فرمانے آقا ماں ختیجہ نو فرماتے نے نی پیاری ختیجہ ہو سکتا ہے تیرا میرا نباہ نہ ہو سکے اماں جی ختیجہ تڑپ گئیاں اماں جی ختیجہ رضا کر دیوں نے سونیا میں تو توڑا ساتھ رب کو لو مگ مگ کے لے ہے تسی کس طرح دیاں گلاں کر دیو آقا فرماندے نے نی پیاری ختیجہ تو بڑے مال و دولت والی ہیں ہو سکتا ہے اے مال و دولت تو میں نو رب دے راج خرچ کرن دی اجازت نہ دے میں اماں جی تڑپ گئیاں اماں جی عرضہ کر دیاں نے سونیا جتے ختیجہ نے اپنا آپ توڑے نامے لا دیتا ہے بھلا دسو مال و دولت کوئی پیچھے رہ گیا ہے میں قربان جاواں آج میرے نبی نو ماں ختیجہ دی یاد نے بھی روا دیتا ہے زینب دے کر دے حالات نے بھی میرے نبی نو روا دیتا ہے نہیں سمجھیو پروانیو او مرکز حمدلان دران والیو الہباد والیو پروانیو کتاب و سنت دیو اے کوئی میرے نبی دی پیاری سیدہ زینب تے سیدہ زینب دا چھوٹا دیا بیٹا ہے میرے نبی دا نواس ہے تے موت دی کشمکش اندر ہے دنیا تو جان والا ہے سیدہ زینب نے اپنے غلام حضرت اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ نے بلایا عرضاں قدیوں نے اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ اے میرا پیغام لے جا میرے بابا محمد رسول اللہ نو جا کر کے کہہ دے محبوب جی تشریف لے کر کے آؤ توڑا نواسا تے زینب دا بیٹا موت دی کشمکش اندر تے دنیا تو جان والا ہے او الہباد والیو پروانیو میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دے قول حضرت اسامہ بن زید تشریف لے جان عرضہ کر دے نے محبوب جی توڑی زینب نے پیغام بھیجیا تشریف لے کے آؤ تے میرے آقا اسلام دے کسے اہم کام اندر مصروف نے آقا فرماتے نے اسامہ واپس لوٹ جا واپس چلا جا میری پیاری زینب نو جا کر کے کہہ دے زینب صبر کری صبر والا دامن اپنے ہتھوں نہ جان دے حضرت اسامہ واپس آئے مسلم شریف اندر لکھی ہے آ کر کے سیدہ زینب نو عرضہ کر دینے پیاری زینب تیرے بابا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پیغام ہے صبر کر صبر والا دامن اپنے ہتھوں نہ جان دے الہباد والیو کتاب و سنت دیو پروانیو تے دیوانیو میں قربان جاواں سیدہ زینب فرماندیاں نے اسامہ بن زید میں صبر کر رہی ہوں تے صبر والا دامن اپنے ہتھوں کدے نہیں جان دے وانگی اور میں تا اپنے انداز اندر اس طرح کہا کرنا اور میرے نبی دی پیاری
پیاری زینب کہندی ہوئے گی اسامہ بن زید تو نہیں جاننا میری تربیت کنے کیتی ہے، تو نہیں جاننا میں پرورش کے شنکار اندر پائی ہے، میری تربیت کیتی ہے تے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے، میں پرورش پائی ہے تے دو جہاناں دے سردار تے کار اندر پرورش پائی ہے، دس جے میں صبر نہیں کرنا تے میں کی کرا، میری آرزو تے میری تمنا میرے بابا تشریف لے کر کے آن میں قربان جاواں۔ حضرت اسامہ بن زید نو پھر واپس پیغام بھیج دیتا ہے، اسامہ چلا جا میرا پیغام لے کے میرے بابا نو جا کر کے کہہ دے سونیا تو نو رب دی قسم ضرور تشریف لے کے آؤ۔ حضرت اسامہ بن زید پھر واپس لوٹ گئے۔ آقا جی توڑی پیاری زینب دی بڑی عرض و تمنا ہے، یاروں میں تا کہا کرنا اس حدیث میں جو پڑھیا نا میرے دل اندر خیال آیا اوے بیٹیاں نو دکھان تے بیٹیاں نو فوراں ماپے یاد آ جاندے نے، اسی بیٹیاں واسطے کر دے دروازے بند کر دینے ہیں، بیٹیاں نال ظلم کرنے ہیں، بیٹیاں دے چہرے تے تماچے مارنے ہیں، ہائے ہائے ہائے، اور بیٹیاں زحمت نہیں بلکہ رحمت ہویا کر دیا نے، کہو سبحان اللہ۔ حضرت اسامہ بن زید واپس لوٹ گئے، جا کے عرضاں کر دینے یا نبی اللہ صلی اللہ علیہ وسلم سونیا توڑی پیاری زینب نے تو رب دی قسم دے کر کے کیا ہے ضرور تشریف لے کر کے آؤ۔ حدیث پاک اندر لکھی ہے میرے آقا نے اسلام دا اہم کم چھوڑ دیتا، میرے آقا دے نال تقریباً 10 صحابہ نے تے میرے آقا اپنی پیاری زینب دے کار اندر آ رہے نے، اس طرح میرے نبی اپنی پیاری زینب دے کار دے اندر داخل ہوئے نے، سیدہ زینب دی اکھاں برس پئیاں، اکھاں ڈل پئیاں، میرے نبی نے اپنی زینب نو سینے نہ لا لیا ہے، میرے نبی دا نواسہ موت دی کشمکش اندر ہے، میرے نبی نے اپنے نواسے نو اپنے ہتھاں تے اٹھا لیا ہے، میرے نبی دیاں بھی اکھاں برس پئیاں نے، اور الہباد والیوں پروانیوں ایمان نال دسیا جے باپ بیٹی دا رونا کدے بھی برداشت کر سکدا نہیں کر سکدا، اوے ماپیاں دیاں بھی اکھاں برس پیندیاں نے، بیٹی رو پوے تے پتھر دل باپ دی رو پیا کر دینے، میں قربان جاواں او لوگو سیدہ زینب دی اکھاں چ آنسو نے تے میرے آقا بھی روئی جا رہے نے، میرے نبی دی اکھاں اندر بھی آنسو نے، ادھروں میرے نبی دا نواسا سیدہ زینب دا بیٹا دنیا تو رحلت فرما جاندہ ہے، میرے نبی روئی جا رہے نے، ایک نبی دا یار تے پروانہ کے بڑھ دے عرضاں کر دے سونیاں تسی روندیاں نو حسان والے، تسی روندیاں نو تسلیاں دین والے، سونیاں تسی روندیاں نو سینے نہ لا کے چپ قربان والے، آپ روئی جا رہے ہو، آقا فرمان دینے صحابیو اے اکھاں دا رونا رحمت ہے، اکھاں دا رونا رحمت ہے، پر ساڑیاں کانچاں سو نہیں ہوندے، ساڑے دل پتھر بن گئے نے، میرے آقا دیاں کانچاں آنسو نے، میرے نبی بھی رو رہے نے، میرے نبی دی زینب بھی رو رہی ہے، نبی دے جان نثار بھی رو رہے نے، آقا فرما رہے نے صحابیو اکھاں دا رونا رحمت ہے، میں قربان جاواں پر ساڑے دل پتھر بن گئے، ساڑے دل انہیں پتھر بن گئے، ساڑیاں اکھاں دے سامنے ظلم ہو رہی ہے تے اسی ظلم نو بھی دیکھ کر کے مسکرا رہے ہیں، اسی خود ظلم کر رہے ہیں تے نال مسکرا رہے ہیں، میں قربان جاواں دعا کریا کر اللہ ساڑے دلوں نو نرم فرما دے، اللہ سانو ایسیاں اکھاں عطا کر دے جیڑیاں اکھاں چ ہر وقت اللہ دے ڈر تے خوف دی وجہ تو آنسو ہی نکل دے رہن، میں قربان جاواں تے قرآن نقشے کھچ رہی ہے، لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ
عزیزن علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ اللہ فرماندے نے تحقیق میں رب نے تھوڑے وال ایسا رسول ایسا نبی بھیجی ہے جیڑا تھوڑے چویں تے تھوڑیاں جانا چویں، اور نبی اتنا رؤوف رحیم نبی ہے، تھوڑی تکلیف نو اپنی تکلیف، تھوڑے دکھ نو اپنا دکھ سمجھدا ہے کوئی اس طرح دا لیڈر؟ کوئی لیڈر نہیں۔ اج لوگاں نے طرح طرح دے لیڈر بنائے نے، ایک لیڈر ہے جندہ اللہ نے دلی بڑا نرم بنایا ہے، جتنا اللہ نے اس لیڈر نو خوبصورت بنایا ہے، اللہ نے اس تو پہلا نہ اس تے بعد اندر ایسا خوبصورت پیدا کیتا ہے تے نہ رب نے پیدا کرنے۔ میں قربان جاواں آمینہ دے در یتیم نو اللہ نے کتنا خوبصورت بنایا ہے، اللہ نے میرے نبی دا دل بھی انہاں خوبصورت بنا دیتا ہے، انہاں دل بھی نرم بنا دیتا ہے۔ فرمایا توڑی تکلیف نو توڑے دکھ نو وہ نبی اپنا دکھ سمجھدا ہے، توڑی تکلیف نو اپنی تکلیف سمجھدا ہے۔ لو پروانیوں نہیں سمجھیو، وہ مسلم شریف اندر حدیث موجود ہے، میرے نبی دا 18 مہینے دا ابراہیم رضی اللہ تعالی عنہ، واہ ابراہیم میں تیری عظمت قربان جاواں۔ اس طرح ابراہیم نو ایک دائی لے گئی ہے تے دودھ پلا رہی ہے، ابراہیم رضی اللہ تعالیٰ عنہ ایک دائی دی پرورش اندر نے میرے نبی نو خبراں پہنچائیاں جاندیاں نے، سونیا توڑا پیارا ابراہیم رضی اللہ تعالیٰ عنہ موت دی کشمکش اندر تے دنیا تو جان والا ہے، آقا تشریف لے کر کے آئے نے، میرے نبی نے ابراہیم نو اپنے ہتھاں تے اٹھا لے ہے، میرے نبی دی اکھاں در آنسو آ گئے نے، میرے نبی روئی جا رہے نے، روئی جا رہے نے۔ ایک نبی دا یار اگے بڑھ دے عرضاں کر دے سونیاں کیوں رو رہے ہو، کیوں اکھاں چ آنسو بہا رہے ہو؟ آقا فرماندے نے اے بیٹا ابراہیم تیری جدائی نے تیرے باپ محمد نو روا دیتا ہے۔ آقا فرماندے نے صحابیو بیٹیاں دی جدائی ماپیاں کولوں برداشت نہیں ہویا کر دی، پوچھو نہ ماپیاں دے کولوں جنہاں نے اپنے ہتھاں دے نال جوان بیٹیاں نو لاد اندر اتارے۔ ہائے ہائے میں قربان جاواں، پچھلے دنوں پروگرام اندر جدو میں تشریف لے کے گیا اسے گاؤں دی ایک اور مسجد اندر میں مغرب دی نماز ادا کی تھی، ایک بزرگ ملے مینوں، سفید داڑھی چہرہ مسکران دیا ہویا، میں قربان جاواں چہرے تے نور ہی نور۔ نماز تو بعد میرے کندھے تے ہتھ رکھ کے فرمان لگے بیٹا ابو بکر کچھ دن پہلا میرا جوان بیٹا دنیا تو چلا گیا ہے پر میرا لک توڑ گیا ہے۔ بیٹیاں نو لاد اندر اتارنا بڑا مشکل ہے، بیٹیاں دی قبر تے مٹی پانی بڑی مشکل ہے۔ اج میرے نبی صلی اللہ علیہ وسلم ابراہیم دی جدائی دی اکھاں چانسو بہا رہے رو رہے، اتنے قیمتی میرے نبی دے آنسو نے۔ میں قربان جاواں جگاں دے پیر صلی اللہ علیہ وسلم فرماؤندے نے اے بیٹا ابراہیم میں اپنی زبان چو ایسی گل کوئی نہیں کرانگا جن الفاظ دے نال کیتے میں محمد تے میرا رب ناراضی نہ ہو جائے۔ میں قربان جاواں میرے نبی دیاں اکھاں چ اس مقام تے بھی آنسو آ گئے۔ میں قربان جاواں
نبی کتنا رؤوف الرحیم نبی ہے. جے میرے نبی بیمار پرسی واسطے تشریف لے جاندے نے تد میرے نبی دیاں اکھاں اندر آنسو آ جاندے نے. جے میرے نبی دیاں اکھاں دے سامنے ام کلثوم رضی اللہ تعالی عنہا میرے نبی دی ایک بیٹی ہے جن دا نام ام کلثوم ہے. اور بیٹیاں والیو میرے نبی دی بیٹی 5 ہجری اندر فوت ہوئی ہے تے ماں جی ام کلثوم نو اس طرح غسل دیتا جاندا ہے, کفن پہنا دیتا جاندا ہے, 4 پئی اٹھا لی جاندی ہے, قبرستان اندر لیا کر کے 4 پئی رکھ دیتی جاندی ہے. ام کلثوم نو لاد اندر صحابہ اتارن لگے نے. حدیث اندر لکھے آئے جگاں دے پیر صلی اللہ علیہ وسلم قبر دے ایک کنارے تے بیٹھے نے تے روئی جا رہے نے. میرے نبی نو قبر بھی کتنی یاد ہے. آقا قبر دے کنارے تے بیٹھے نے تے روئی جا رہے نے. راوی بیان کر دے آقا انہیں روئے داڑی دے وال ہنجوان دے نال تر ہو جاندے نے. تے میرے نبی دی پیاری ام کلثوم نو لاد اندر اتاریا جا رہے ہیں. سانو قبر بھی یاد نہیں, اسی ظلم کر کے مسکرانے ہیں. قبرستان اندر کئی ایسے لوگ نے لوگوں نو دفنان واسطے جاندے نے, قبرستان تے کھڑے ہو کر کے لوگاں دے گلے تے شکوے کر رہے نے, گالیاں دے رہے نے, برا بھلا کہہ رہے نے ایک دوسرے نو. اور قبرستان اندر جا کر کے مندر تکیا کر. ایک ایسا ویلا آن والا ہے میں عالی شان بنگلے عالی شان محل چھوڑ کر کے ایک ایسا وقت آن والے ہے اپنیاں ہی نہیں, اپنیاں بگانیاں نہیں, اپنیاں ہی تیرا تھوڑا جا گھر بنا کے نا مٹی دا تینوں دفنا کے اتے اپنے ہتھاں نال مٹی پا دین گے. یار بیلی کم نہیں آن گے, کوئی کم نہیں اتھے آئے گا. قبرستان اندر جایا کرو تے جا کر کے اکھاں چ آنسو بہا کے رب کو معافیاں منگیا کرو. میرے نبی اپنی پیاری ام کلثوم دی قبر تے بیٹھے نے تے اکھاں چ آنسو بہا رہے ہیں. ہائے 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 واہ سونیا میں تیری عظمت تو قربان جاواں. او نبی اکھاں چ آنسو بہا رہے ہے جیسے نبی نے جنت دا دروازہ خود کھلانا ہے جا کر کے. کہو سبحان اللہ. میں قربان جاواں میرے نبی کتنے رؤوف الرحیم نبی نے. پروانے ہو نہیں سمجھے ہو, اللہ نے ایک مقام اندر اعلان کر کے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ. سونیا اسانے تو نو تمام جہانہ واسطے رحمت بنا کر کے بھیجے آئے. میں قربان جاواں لوگوں وقت بڑا مختصر ہے. میں نو یاد آیا میرے نبی دا یار سعد بن عبادہ رضی اللہ تعالیٰ عنہ موت دی کشمکش اندر نے, دنیا تو جان والے نے. بیماری دا عالم اتنا زیادہ ہے, بیماری دا حملہ اتنا زیادہ ہے. آقا نو خبراں پہنچایا جاندیاں نے سونیا تھوڑا سعد بن عبادہ دنیا تو جان والا ہے. آقا فوراں صحابہ نو نال لیا. میرے آقا سعد بن عبادہ دے گھر اندر تشریف لے کے آ جاندے نے تے میرے آقا سعد بن عبادہ دے قریب آ کر کے بیٹھ جاندے نے. آقا نے دیکھیا سعد بن عبادہ بول نہیں رہا, ہاتھ حرکت نہیں کر رہا, زبان حرکت نہیں کر رہی, سعد بن عبادہ آنکھاں بھی نہیں چمک رہا. آقا فرماتے نے صحابیو کیا میرا صحابی دنیا تو رحلت فرما گیا ہے, کیا میرا صحابی دنیا تو چلا گیا ہے. صحابہ خاموش نے, گھر والے بھی خاموش نے. اینی گل کرن دی دیرے تے میرے نبی دی اکھاں چ آنسو آ جاندے نے. میرے نبی رو پیندے نے, روئی جا رہے نے. صحابہ نے دیکھیا صحابہ دیاں اکھاں اندر وی آنسو آ جاندے نے. میں قربان جاواں صحابہ عرضاں کر دے
کیوں رو رہے ہو؟ سعد بن عبادہ سونے موت دی کشمکش اندر ہے، میں قربان جاواں۔ آقا فرماندے نے صحابیو اکھاں دی وجہ تو او الہ آباد والیو مسئلہ سمجھ کے لے جاؤ۔ آقا فرماندے نے اکھاں دی وجہ تو اللہ عذاب نہیں دیندا، آکھاں دا رونا تیرے میرے وس دی گل نہیں، تیرے میرے کنٹرول اندر ہی نہیں، آکھاں دا پانی کوئی نہیں روک سکدا۔ آقا فرماندے نے اللہ جدوں بھی عذاب دیندا تے زبان دی وجہ تو عذاب دیندا ہے۔ میرے نبی روئی جا رہے ہیں تے میرے آقا نے یہ بھی دسیا ہے فوت ہو جائے میت بیٹھ کر کے واہ ویلا کرنا نہیں، اور گرے بان نو چاک نہیں کرنا، پٹنا کٹنا نہیں، صبر کرنے۔ میرے آقا اکھاں چوں آنسو بہا کر کے روئی جا رہے ہیں، واہ سونیا میں تیری عظمت تو قربان جاواں، تے لکھ بار قربان جاواں، تے سارا جہان قربان کر دیاں، تے قرآن تائیں تا نقشے کھچ رہے ہیں، بار بار کہہ رہے ہیں لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رحیم۔ او نبی کتنا رؤوف الرحیم نبی ہے، تے میں اپنی انداز اندر اس طرح کہا کرنا وا، سو سو وار اساں راضی تے کریے شکر ربانا، اور سو سو وار اساں راضی تے کریے شکر ربانا۔ ساڈی ونڈ محمد آئے صلی اللہ علیہ وسلم، اور ساڈی ونڈ محمد آئے تے سرور دوئی جہان، اور لوگ کرانو لے کر جاون، پروانیوں پروانیوں، اور لوگ کرانو اور لے کر جاون، اٹھ بکریاں تے گائی، اساں کرانو لے کر جائیے، اساں کرانو لے کر جائیے، او دیکھو سرداں سائیں، اور لوگاں دی دولت مکدی مکدی آخر نو مک جاوے، ساڈی دولت پاک محمد صلی اللہ علیہ وسلم، اور لوگاں دی دولت مکدی مکدی آخر نو مک جاوے، ساڈی دولت پاک محمد جو اللہ نال ملاوے، عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔